نہایت مکرم و محترم عظیم صوفیاء کرام، عظیم اولیاء کرام، عظیم سادات کرام، عظیم علماء کرام، اس آستانہ عالیہ دے جمی محبین، متوسلین، جمی عاشقان رسول، محبین مصطفیٰ کریم، اللہ کریم دی بارگاہ قدس دعائے او ذات لم یزل آج دیے عظیم الشان روحانی محفل پاک بسلسلہ عرس مبارک حضور قبلہ قدوۃ السالکین، سلطان العارفین، صوفی باصفا، فنا فی الشیخ، فنا فی الرسول، فنا فی اللہ، حضور قبلہ وارث علوم اولیاء، وارث تصوف اصحاب و اہل بیت اطہار، ولد سیدنا عمر فاروق، وارث اولاد مولا علی شیر خدا، حضرت قبلہ پیر محمد یار چشتی رحمہ اللہ تعالی علی قبرہ وعلی جسدہ، اللہ کریم اس میں اپنی بارگاہ اقدس کے وچ قبول و منظور فرمائے۔ اس خانوادے دے جمی افراد و احباب، حضرت قبلہ پیر طریقت رہبر شریعت، روشنی اسلاف حضرت قبلہ پیر فضل احمد صاحب چشتی، حضرت قبلہ عالم باعمل، روح العلماء، صوفی باصفا حضرت قبلہ پیر ارشد حسین چشتی صاحب دامت برکاتہم القدسیہ، حضرت قبلہ پیر نثار احمد صاحب، پیر مختار احمد صاحب، پیر معین الحق صاحب، پیر غلام محی الدین صاحب، پیر قطب الحق صاحب، دیگر جمی جتنے بھی اس خانوادے دے افراد و احباب ایتھے تشریف فرمانے، اللہ کریم سب دے علم، عمل، اخلاص دے وچ کروڑا برکتاں عطا فرمائے، اور سن سب نو اپنے بزرگاں دے نقش قدم دے اتے چلن دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی ایک آیہ کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا، اس دی روشنی دے وچ چند اہم پہلو بیان کر کے میں اپنی گفتگو سمیٹاں گا۔ بڑی توجہ اور محبت دے نال تسی دوستاں نے اس پیغام نو سننا ہے اور اس پیغام نو اگے پہنچانا ہے۔ ایک مرتبہ بآواز بلند درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ پنجابی دا ایک معروف کلام حضور دی بارگاہ دی حاضری دے متعلق، سونے نالوں سونا چہرہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا، مولا دکھا دے سانوں جلوہ حضور دا، مولا دکھا دے سانوں جلوہ حضور دا، مکی مدنی جیا سونا رب نے نہ اور بناونا، مکی مدنی جیا سونا رب نے نہ اور بناونا، وکھرا بنایا سب تو، وکھرا بنایا سب تو، نقشہ حضور دا، وکھرا بنایا سب تو، نقشہ حضور دا، سونے نالوں سونا چہرہ حضور دا، مولا وکھا دے سانوں جلوہ حضور دا۔
اور چمن والیاں سب تھاواں روزے دیاں ٹھنڈیاں چھاواں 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 اینا اکھیاں نل ویکھاں اینا اکھیاں نل ویکھاں روزہ حضور دا اینا اکھیاں نل ویکھاں روزہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا اور آیا امت دا والی موڈے تے کملی کالی آیا امت دا والی موڈے تے کملی کالی سارے نبیاں تو اچا رتبہ حضور دا سارے نبیاں تو اچا رتبہ حضور آیا امت دا والی موڈے تے کملی کالی آیا امت دا والی موڈے تے کملی کالی سارے نبیاں تو اچا رتبہ حضور دا سارے نبیاں تو اچا رتبہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا مولا بھی کھا دے سانو جلوہ حضور دا اللہ اکبر یا رسول اللہ اور آخری شعر سیدہ پاک سلام اللہ علیہ دی نسبت دے نال زہرات حیدر صفدر نالے شبیر تشبر زہرات حیدر صفدر نالے شبیر تشبر زہرات حیدر صفدر نالے شبیر تشبر بڑیاں شانہ والا کنبہ حضور دا بڑیاں شانہ والا کنبہ حضور دا بڑیاں شانہ والا کنبہ حضور دا سونے نالوں سونا چہرہ حضور دا مولا بھی کھا دے سانو جلوہ حضور دا معزز و محترم عاشقان رسول اللہ کریم دے اولیاء دا بہت بڑا مقام اور بہت بڑی شان ہے اور جتنی انہاں دی شان ہے اتنا ہی وہ منصب اس دے اتے بیٹھنے دی ذمہ داری بھی اتنی ہی اہم ہے اولیاء دا جڑا منصب ہے وہ دی بڑی شان ہے بڑا مقام ہے دنیا دے اتے بندہ کسے وڈے بندے دا یار بن جائے تے لوگ کہندے نے اے دے نہ پنگا نہ لیا جائے اوے اے دی یاری فلانے نال ہے تے رب فرماندا ہے الا خبردار ان اولیاء اللہ اے او نے جنہ دی یاری میرے نال ہے تے جنہ دی یاری رب نال ہوئے گی اس لیے میرے سرکار نے فرمایا بخاری شریف من عادا لی ولیا فقد آذنتہ بالحرب یہ حدیث قدسی ہے اللہ کریم ارشاد فرماندا ہے من عادا لی ولیا جن نے میرے کسے ولی نال دشمنی کی تھی فقد آذنتہ بالحرب او دے خلاف میرا اعلان جنگ ہے کھلا اعلان جنگ ہے جن نے میرے کسے ولی دے نال دشمنی کی تھی کیوں
ਜਿਹੜਾ ਕਿਸੇ ਦੇ ਯਾਰ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਦਾ ਹੈ ਅਸਲ 'ਚ ਉਹਦੇ ਨਾਲ ਹੀ ਦੁਸ਼ਮਣੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਰੱਬ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਯਾਰ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰੇਗਾ ਉਹਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਅਸਲ 'ਚ ਮੇਰੇ ਨਾਲ ਹੈ। ਤੇ ਰੱਬ ਜਦੋਂ ਕਿਸੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਦਾ ਹੈ, ਰੱਬ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਕਰਦਾ ਹੈ, ਤੇ ਜਦੋਂ ਦੋ ਮੁਲਕਾਂ ਦੀ ਆਪਸ 'ਚ ਜੰਗ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ, ਤੇ ਜਿਹੜੇ ਵੱਡੇ ਆਫੀਸਰ ਹੁੰਦੇ ਨੇ ਉਹ ਇਹ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਕਿ ਦੁਸ਼ਮਣ ਮੁਲਕ ਨਾਲ ਜੰਗ ਹੈ ਤੇ ਜਿਹੜੀ ਸਭ ਤੋਂ ਉਸ ਮੁਲਕ ਦੀ ਅਹਿਮ ਜਗ੍ਹਾ ਹੈ ਨਾ ਉਹਦੇ ਤੇ ਬੰਬ ਮਾਰੋ, ਉਸ ਜਗ੍ਹਾ ਨੂੰ ਤਬਾਹ ਕਰੋ ਤਾਂ ਕਿ ਰੀੜ ਦੀ ਹੱਡੀ ਟੁੱਟ ਜਾਏ। ਇਸ ਲਈ ਟਾਰਗੇਟ ਜਿਹੜਾ ਹੈ ਸਭ ਤੋਂ ਅਹਿਮ ਜਗ੍ਹਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਰੱਬ ਜਦੋਂ ਕਿਸੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਰੱਖੇ ਤੇ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਦੇ ਹਾਂ ਉਸ ਬੰਦੇ ਕੋਲ ਸਭ ਤੋਂ ਅਹਿਮ ਸ਼ੈ ਕਿਹੜੀ ਹੈ ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਉਹਦਾ ਹਮਲਾ ਹੁੰਦਾ ਹੈ, ਉਹ ਈਮਾਨ ਹੈ। ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਦਾ ਈਮਾਨ ਸਲਬ ਕਰਦਾ ਹੈ। ਇਸ ਲਈ ਜਿਹੜਾ ਵਲੀ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਆਲੂਦਾ ਕਰੇਗਾ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹਦਾ ਨੁਕਸਾਨ ਇਹ ਹੋਏਗਾ ਕਿ ਉਹਦਾ ਈਮਾਨ ਗਾਰਤ ਹੋ ਜਾਏਗਾ। ਤੇ ਜਿਹੜਾ ਵਲੀ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰੇਗਾ, ਵਲੀ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੇਗਾ, ਉਹਨੂੰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾ ਫਾਇਦਾ ਇਹ ਹੋਏਗਾ ਕਿ ਉਹਦਾ ਈਮਾਨ ਬਚ ਜਾਏਗਾ ਔਰ ਉਹਦਾ ਈਮਾਨ ਮਹਿਫੂਜ਼ ਹੋ ਜਾਏਗਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਵਲੀਆਂ ਦੇ ਨਾਲ ਨਿਸਬਤ ਦਾ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਫਾਇਦਾ ਇਹ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਬੰਦੇ ਦਾ ਈਮਾਨ ਦੁਨੀਆ 'ਚ ਵੀ ਬਚ ਜਾਂਦਾ ਹੈ, ਜਦੋਂ ਬੰਦਾ ਦੁਨੀਆ ਤੋਂ ਜਾਣ ਲੱਗਦਾ ਹੈ ਉਦੋਂ ਵੀ ਖਾਤਮਾ ਈਮਾਨ ਤੇ ਹੋ ਜਾਂਦਾ। ਦੋਸਤੋ, ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦੀ ਨਿਸਬਤ ਔਰ ਇਹਨਾਂ ਦਾ ਮਕਾਮ ਬਹੁਤ ਬੜਾ ਹੈ। ਦੇਖੋ, ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਦੀ ਸਾਦਾ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਫਿਰ ਗੱਲ ਅੱਗੇ ਟੋਰਨਾ। ਇੱਕ ਹੁੰਦਾ ਹੈ ਆਮ ਮਜ਼ਦੂਰ, ਮਜ਼ਦੂਰੀ ਕਰਦਾ ਹੈ, ਗਾਰਾ ਬਣਾਉਂਦਾ ਹੈ, ਬੱਠਲ ਚੁੱਕਦਾ ਹੈ, ਇੱਟਾਂ ਫੜਾਉਂਦਾ ਹੈ। ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਦਿਹਾੜੀ ਕਿੰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ? 600 700 ਇੱਥੇ ਕਿ ਜੇ ਚੱਲ ਰਹੀ ਹੈ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਇੰਨੀ ਕੀ ਦਿਹਾੜੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਮਿਸਤਰੀ ਹੁੰਦਾ ਹੈ, ਮਿਸਤਰੀ ਦੀ ਦਿਹਾੜੀ ਕਿੰਨੀ ਹੁੰਦੀ ਹੈ? 1200 1300 ਕਰ ਲਓ, 1300 ਕਰ ਲਓ, ਇੱਥੇ ਕਿ ਜੇ। ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਈਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਮਿਹਨਤ ਜ਼ਿਆਦਾ ਮਜ਼ਦੂਰ ਦੀ ਹੈ ਜਾਂ ਮਿਸਤਰੀ ਦੀ ਹੈ? ਖਪਦਾ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਮਜ਼ਦੂਰ ਹੈ। ਗਾਰਾ ਉਹ ਬੜੋ ਕੇ ਲਿਆਏਗਾ, ਮਿਸਤਰੀ ਨੇ ਇੱਟਾਂ ਸਹੀ ਕਰਕੇ ਫਿੱਟ ਕਰਕੇ ਰੱਖੀ ਜਾਣੀਆਂ ਨੇ। ਅਕਲ ਤੇ ਇਹ ਕਹਿੰਦੀ ਹੈ ਕਿ ਮਜ਼ਦੂਰੀ ਜ਼ਿਆਦਾ ਮਜ਼ਦੂਰ ਨੂੰ ਲੱਭਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਅਮਲਨ ਅਸਾਂ ਕੀ ਕਰ ਰਹੇ ਹਾਂ ਕਿ ਮਜ਼ਦੂਰੀ ਜ਼ਿਆਦਾ ਮਿਸਤਰੀ ਨੂੰ ਦੇ ਰਹੇ ਹਾਂ। ਇਹਦੀ ਕੀ ਵਜ੍ਹਾ ਹੈ? ਇਹਦੀ ਵਜ੍ਹਾ ਹੈ ਕਿ ਉਹਨੂੰ ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਉਹ ਜ਼ਹਾਨਤ और फतानत अता की है कि कित्थे इट किदां लानी है। मजदूर नूं ये नहीं पता, वो उत्ते जाके दीवार डेग देगा, छत डेग देगा। मिस्त्री नूं रब ने ये अकल अता करती, वो एक मकान नूं सही तरीके नाल छत तक पहुँचा के रहन दे काबिल कर देगा। इहदा मतलब ये कि जिस्म दी ज़्यादा मेहनत ये नहीं देखी जाती, ये देखी जाती है दिमाग दी मेहनत किन्ने ज़्यादा की। गल समझ आई? अच्छा, इस तो भी कुछ बंदे ज़्यादा लै रहे ने। मिस्त्री लै रहे 1200 रुपया, तो मिस्त्री तो अगे जिहदे कोलों असां मकान का नक्शा बनवाया है। अमूमन मैनू बाबा जी हुजूर करवा वाले सरकार आपने कुछ मसाजिद का हुक्म दिता। मस्जिद का जो नक्शा बनवाई दा 50,000 60,000 70,000 30,000 तो शुरू हो जाता नक्शा। नक्शा बनाओ जी, अच्छे मकान का नक्शा, 1 लाख 2 लाख बड़ी कोठी का, इस तरह उन्होंने कोल गए, जनाब नक्शा बना दो ज़रा बिल्डिंग का। उन्हें कहा जी ठीक है, तुम 4-5 घंटे बाद आ जाओ, जगह सानू दस दो। इन्नी जगह है, वह नक्शा बना दिता उन्होंने, 5-7 घंटे ला के, या अगले दिन बुला लिया, लो जी नक्शा तैयार हो गया। किन्ने पैसे जी? उन्हें कहा जी 50,000 रुपया। असां क्या भी बड़ी हैरानी वाली गल है, जेड़े बंदे इट्टां लाइयां लिया के उन्होंने 600 रुपए, जेड़ा मिस्त्री उन्होंने 1200 रुपए, तो तू तो बंदिया कुछ कीता ही नहीं है, कुर्सी ते बैठा रहे, कंप्यूटर ते हत्थ मारी रखे ने, तो 2-4 घंटिया दे विच तू वर्का कढ़ के दे दिता है, तो तू लै रहे 50,000 रुपया। उन्हें कहा हाँ जी, गल ये भी वो जो मजदूर है ना, वह पूरा जिस्म हरकत कर रहा है, तो मिस्त्री दे हाथ जड़े टैक्नीक नाल हरकत कर रहे हैं, तो मेरा सारा ही काम दिमाग का है। इसलिए मेरे 3-4 जड़े घंटे ने ना, उन्हों का मुल होर ज़्यादा है। वो कितना हो गया, वो कित्थे पहुँच गया? 50,000 ते पहुँच गया। तो एक जदों इन्हां दी फर्म दे नाल असां राबता कीता,
ਤੇ ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਤੁਸੀਂ ਆਓ 1 ਮਿੰਟ ਦੇ ਵਿੱਚ ਜਿੱਦਾਂ ਦਾ ਨਕਸ਼ਾ ਚਾਹੋਗੇ ਉਦਾਂ ਦਾ ਲੱਭੇਗਾ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੀਆਂ ਸਾਰੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਹੀ ਇਸੇ ਤੇ ਖੱਪ ਗਈਆਂ, ਸਾਰੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਇਸੇ ਕੰਮ ਤੇ ਖੱਪ ਗਈਆਂ, ਤੇ 1 ਲਮਹੇ ਦੇ ਵਿੱਚ ਤੁਹਾਨੂੰ 1 ਮਿੰਟ 'ਚ ਉਦਾਂ ਦਾ ਨਕਸ਼ਾ ਤੇ ਉਨੇ ਹੀ ਪੈਸੇ। ਤੇ ਇਹ ਜਦੋਂ ਅਸਾਂ ਇੱਧਰਲੀ ਲੈਣ ਚਾਹੁੰਦੇ ਹਾਂ ਨਾ, ਤੇ ਹਦੀਸ ਪਾਕ 'ਚ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਨਾ, ਉੱਤੇ ਵੇਖ ਕੇ ਤੇ ਕੁਰਾਨ ਉਹਦੀ ਸ਼ਫਾਅਤ ਕਰਦਾ ਹੈ। ਤੇ ਜਿਹੜਾ ਫਿਰ ਕੁਰਾਨ ਦਾ ਹਾਫਿਜ਼ ਬਣ ਜਾਏ, ਕੁਰਾਨ ਦਾ ਹਾਫਿਜ਼ ਬਣ ਜਾਏ, ਤੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 10 ਬੰਦੇ ਐਸੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਦੋਜ਼ਖ ਵਾਜਬ ਹੋ ਚੁੱਕੀ, 10 ਨੂੰ ਕੱਢ ਕੇ ਜੰਨਤ 'ਚ ਲੈ ਜਾਏਗਾ। ਇਹ ਕੰਮ ਮਿਸਤਰੀ ਵਾਲਾ ਹੋ ਗਿਆ, ਅੱਗੇ ਵੱਧ ਗਿਆ। ਤੇ ਜਿਹੜਾ ਇਸ ਤੋਂ ਵੀ ਅੱਗੇ ਚਲਾ ਜਾਏ, ਉਹ ਕੁਰਾਨ ਜਿਸ ਨੇ ਉਸ ਨੂੰ ਹਿਫਜ਼ ਕੀਤਾ, ਫਿਰ ਉਹ ਆਲਿਮ ਬਣ ਗਿਆ, ਉਸ ਕੁਰਾਨ ਦੇ ਮਾਨੀਓ ਮਤਾਲਿਬ ਸਮਝੇ, ਸਰਫ ਨਾਵ ਸਮਝੀ, ਉਹਨੂੰ ਪੜ੍ਹਿਆ, ਉਸੂਲ ਤਫਸੀਰ ਪੜ੍ਹੇ, ਉਸੂਲ ਹदीस ਪੜ੍ਹੇ, उसूल फ़िक़्ह पढ़े। अल्लाह ताला ने फरमाया हुण तेरा जड़ा मकाम है ना वो उस हाफिज तो वध गया, आलिम ते आ गया। हुण तेरी शान है वे इदा जा अल आलिम वल आबिदु अल सिरात फ़कील लिल आबिद उदखुलुल जन्ना। आलिम और आबिद दोवें पुल सरात ते आ जाएंगे, तो अल्लाह ताला आबिद नूं हुक्म फरमाएगा तू जन्नत जा, ते जेड़ा आलिम होएगा उन्होंने हुक्म होएगा तू इत्थे खड़ा हो जा। आलिम कुछ देर खड़ा रहेगा और अर्ज करेगा या अल्लाह जिन्ने इबादत की है तेरे दर से सारी ये बरकत मिली है, जिसे कर्म वालों की निस्बत मिली है, उसे दो जहानों की दौलत मिली है। बुले चिश्तिया नक्शबंदी, बुले चिश्तिया में महक नक्शबंदी, हमें ऐसी आला क़यादत मिली है। बुले चिश्तिया में महक नक्शबंदी, हमें ऐसी आला इधर सिलसिला आलिया चिश्तिया है, इधर हुजूर बाबा फरीद ने, इधर हजरत सैयदना उमर फारूक रदी अल्लाह तआला आप, इधर हजरत मौला अली शेर खुदा, इधर ये चिश्ती फैज़ है और इधर नक्शबंदी फैज़ है, ते औलाद मौला अली पाक शेर खुदा करम अल्लाह वजल करीम उन्हां दा फैज़ है। वाह सुभान अल्लाह। मेरे हुजूर बाबा जी सरकार सैयदी व सनदी व बहरी व फवादी व कल्बी व नूरी व आईनी, हुजूर बाबा जी सैयद मोहम्मद अली शाह साहब अल बुखारी रहमहुल्लाह ताला अलैहिल बारी, बाबा जी सरकार दी बारगाह च ना एक मौलवी साहब आए, तो उन्होंने आके ना सवाल किया, बाबा जी प्यार ना सवाल किया, जी रंग तो तुहाडा सारा ही सोहना है, ते हजूर ए तुहाडे इत्थे हाथ दी हथेली ते इत्थे करके काला निशान क्यों पै गया? आप दे दस्ते मुबारक ते हुजूर बाबा जी सैयदी मोहम्मद अली शाह साहब बुखारी, हुजूर ए इत्थे करके तुहाडे ए रंग ए निशान काला जा क्यों हो गया? ते बाकी सारा हाथ चिट्टा है, बाकी वजूद सारा रोशन है, ए की वजह है? ते आपने फरमाया मौलवी साहब छड्डो, अंदर दियां गल्लां छड्डो। तो वो ज़्यादा ही चिमड़ गया, उन्हें कहा नहीं बाबा जी मेहरबानी करो, तुसी मेरे नाल प्यार एडा करदे हो, मैनूं दसो ना ये इत्थे इत्थों काला क्यों है? तो जो बहुता ही ज़्यादा उन्हें इसरार किया ना, तो आपने फरमाया अच्छा बेलिया ये दस ये हजरे असवद क्यों काले रंग दा है? ये जड़ा खाने काबे च पत्थर है ये काले रंग दा क्यों है? उन्होंने याद आ गई हदीसे पाक, हजूर वो जेड़ा भी उन्होंने जाके चुमदा है ना वो ओदे गुनाह खिंच लैंदा है। हाय हाय हाय। असल मुर्शिद दा काम भी यह हुंदा है कि उन्होंने पाक करे, उन्होंने धो दवे, ओदे अंदरों गिलाजत कढ़ दवे, दिल साफ करे और दिल नूं आईने दी मिसल रोशन कर दवे। फरमाया हजरे असवद की करदा है? हजूर जेड़ा जाके उन्होंने चुमदा है ओदे गुनाह खिंच लैंदा है, अपना नूर दे देंदा है। ये पहले हजरे अबयद सी, ये रोशन पत्थर ही, यदि रोशनी च माइयां रात नूं चरखा कतदियां हुंदियां सन, काला क्यों हो गया?
ਤੇ ਫਰਮਾਇਆ ਲੋਕਾਂ ਦੇ ਗੁਨਾਹ ਖਿੱਚ ਲੈਂਦਾ ਹੈ, ਆਪਣਾ ਨੂਰ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ ਤੇ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਸਿਫਾਰਿਸ਼ਾਂ ਕਰੇਗਾ। ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹਨੂੰ ਇੱਕ ਉੱਚੇ ਮਕਾਮ ਤੇ ਰੱਖੇਗਾ, ਇਹਨੂੰ 2 ਅੱਖਾਂ ਅਤਾ ਕਰੇਗਾ, 1 ਜ਼ੁਬਾਨ ਦੇਗਾ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਕਹੇਗਾ, ਇੱਕ ਬੰਦੇ ਨੂੰ, ਯਾ ਅੱਲਾ ਇਹਨੇ ਵੀ ਮੈਨੂੰ ਚੁੰਮਿਆ ਹੀ, ਇਹਨੇ ਵੀ ਚੁੰਮਿਆ ਹੀ, ਇਹਨੇ ਵੀ ਚੁੰਮਿਆ ਹੀ। ਕਰੋੜਾਂ ਬੰਦੇ जन्नत च लैके जाएगा, हजर असवद करोड़ों बंदे। ये हदीसे पाक है जामे तिरमिज़ी शरीफ, इब्ने माजा शरीफ, हदीसे हसन है। हजूर ने फरमाया लहू लिसान यंतिकु बिही व ऐनान, 2 अखां रब इनू देगा, 1 जुबान देगा, एक बंदे नू पहचानेगा। जिन्हें खाने काबे दा तवाफ करदियां दूरों भी इनू वेख के सलाम कीता होएगा, ओनू पछाण के नाल लैके जन्नत दे विच जाएगा, करोड़ां नू जन्नत दे विच लैके जाएगा। मेरे हजूर बाबा जी सरकार, मैं आप दी एक गल सुनाउण लग्या सां, दिल दा जंग उतर जाएगा। ਇਹ ਉਹ ਹਸਤੀਆਂ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਸਿਰਫ ਪੜ੍ਹਿਆ ਨਹੀਂ ਬਲਕਿ ਇਹਦੇ ਵਿੱਚ ਉਤਰ ਗਏ ਔਰ ਕੁਰਾਨ ਨੂੰ ਆਪਣੇ ਉੱਤੇ ਉਤਾਰ ਲਿਆ ਔਰ ਆਪਣੀ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁਤਾਬਕ ਕਰ ਲਈ। हुजूर बाबा जी सरकार दी बारगाह च एक बंदा आया, आलिम दीन साहिब इलम, उन्हें आके सवाल किया, बाबा जी ये दसो बई एक कुरान बे तो क्यों शुरू होया है, अलिफ तो क्यों नहीं शुरू होया? कुरान बे तो शुरू होया बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, ये बे तो क्यों शुरू होया है, अलिफ तो क्यों नहीं शुरू होया? बाबा जी सरकार फरमाते होंगे हैं, बेलियो असां बिस्मिल्लाह होर तरह पढ़ने आ। बाबा जी किदां? फरमाया बे तो मुराद है बगदाद शरीफ, ते बे तो बाद सीन, सीन तो मुराद है सरहंद शरीफ, ते सीन तो बाद है मीम, सरहंद तो बाद है मीम तो मदीना शरीफ। बगदाद वालियां दी निगाह होवे, सरहंद वालियां दा तरीका होवे ते फिर बंदा मीम तक पहुंच जाता है। ते जदों मीम मदीने तक बंदा पहुंच गया या इसमें मुहम्मद तक पहुंच गया सल्लल्लाहु अलैहि वसल्लम, बासीन मीम बिस्मिल्लाह, ते मीम तक पहुंच गया ते बंदा अल्लाह तक पहुंच गया। यानी तुसी देखो ये विचों कैसा खूबसूरत माना आपने दिता। ते पुछन वाले ने पूछा, हजूर कुरान अलिफ तो क्यों नहीं शुरू होया, बे तो क्यों शुरू होया है? ते आपने फरमाया बेलियो कुरान अलिफ तो शुरू नहीं होया, बे तो शुरू होया है। क्यों? बे दे विच आजजी है, बा ए लम्मी पै जाती है, लेट जाती है, हाँ हाँ हाँ, ते अलिफ दे विच आकड़ है, अलिफ इदां खड़ा है आकड़ के तकब्बुर च, ते फरमाया जेड़ा ऐदा आकड़ के रहेगा ना उन्होंने कुरान दा नूर नहीं मिलेगा। जेड़ा तकब्बुर गुरूर इख्तियार करेगा उन्होंने कुरान दा नूर नहीं मिलेगा। जेड़ा झुक के आजिज़ इनकसारी नाल कुरान दे बूहे ते आएगा, कुरान अपने राज उहदे सीने दे उत्ते खोल देगा। आजी इनकसारी नरमी, ये गल समझिया जी। वड्डे वड्डे दरख्त हुंदे ने ना, उन्हां दे उत्ते फल नहीं लगदा, समझ आ जाए। हजूर बाबा समासी राहिमहुल्लाह बहुत लुत्फ वाली गल आप फरमांदे ने, जेड़ा वड्डा दरख्त हुंदा है ना उच्चा अपने आप नूं समझदा है, उहदे ते फल नहीं लगदा, जे लगे भी ते छोटा लगदा है। फरमांदे ने बेरी अपने आप नूं उच्चा समझदी है ते बेर किड्डा हुंदा है, एडा। खजूर अपने आप नूं उच्चा समझदी है ते खजूर किड्डी के एडी। ते जेड़े अपने आप नूं नीवां समझदे ने, जमीन ते लेट गए, अल्लाह करीम ने उन्हां दरख्तां नूं फल वड्डे लाते, जमीन ते लेट गए। हाँ हुण समझ आ गया, खरबूजा, दुआना, पेठा, फुटां, हाँ इवें ना। ਇਹ ਜਿਹੜੇ ਪਿੰਡਾਂ वाले बंदे ने तो समझण ना मेरी गल नूं, ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲੇਟ ਗਏ ਉਹਨਾਂ ਨੂੰ फल ਵੱਡਾ ਲਾਤਾ, ਤੇ ਜਿਹੜੇ ਬਹੁਤੇ ਆਕੜੇ ਉਹਨਾਂ ਨੂੰ फल छोटा लाया। दूजी गल फरमांदे जिन्हां अपने आप नूं वड्डा समझिया, उच्चा समझिया, अल्लाह करीम ने फल छोटा लाया ते ਉਹਦੇ ਵਿੱਚ भी फायदे वाली शै घट रखी। यानी बेरी दे उत्ते जिहड़ा बेर दे उत्ते खाण वाला माल हुंदा है ਉਹ थोड़ा हुंदा है, नफे वाला सौदा थोड़ा है, ते गिटक विच वड्डी है। खजूर दे विच एडी सारी गिटक है, उत्ते थोड़ा जिहा खाण वाला नफे वाला माल है। यानी गिटक ਉਹਦੇ च वड्डी है, असल माल थोड़ा है। ते जेड़े अपने आप नूं जिन्हां ने लिटा दिता रब दी बारगाह च पेश कर दिता, अल्लाह करीम ने उन्हां दे विच बीज छोटा रखिया, दुआना हो गया, खरबूजा हो गया, बीज छोटा रखिया ते बाकी जिहड़ा नफे वाला माल है वो ज़्यादा रखिया। जिन्हों समझ आई है सुभान अल्लाह कह। यानी जिन्हां ने जेड़े लेट गए रब दी बारगाह च लेट गए, अगली गल होर लुत्फ आएगा। फरमांदे ने जेड़े दरख्त ने अपने आप नूं उच्चा समझिया,
اچا سمجھیا. اللہ کریم نے فرمایا تو اپنے بچے بھی آپ ہی چک, یعنی بیری اپنے بیر آپ چکے گی, امب اپنے امب آپ چکے گا, کھجور اپنے بچے آپ چکے گی. بچے ہو گئے نا وہ, تے جنہاں نے رب دی بارگاہ جھکا دیتا لیٹ گئے. اللہ کریم نے فرمایا ہن تانوں آدے بچے بھی آپ چکن دی لوڑ نہیں, تواڈے بچے بھی زمین چکے گے. میں گل انہاں لیے کر رہا, کئی بندے نا وہ کہندے نہیں ساڈا نام وڈا ہونا چاہیے, ساڈا نام اچا ہونا چاہیے. اور پتہ لگے بھائی میں آئی تے بیڑا غرق ہو گیا. ساڈے ادھر نا قبلہ پیر صاحب ہرون آباد تاں بندے نا تو لڑ پیندے نے, اشتہار دے وچ چھوٹا نا ہے محفل چ نہیں جاندے, کہندے نہیں ساڈا نا تھلے کیوں لکھیا, ادھر کیوں لکھیا, ادھر. یعنی نام و نمود. تے حضرت مولا علی پاک فرماندے نے جس بندے میں خود پسندی کا, یعنی خود پسندی کا ایک لمحہ جس بندے کا گزرا, اس کی زندگی کے 70 سال کے عمل برباد کر دیے گئے. یعنی ایک لمحے بھی آکڑ آئی تے 70 سال بندے دی کیتی کتائی ساری کھو دے, سب کچھ تباہ. بچو نام و نمود تو بچو, اچے ہون تو بچو. جنہ درختہ نے اپنے آپ اچا سمجھیا, اللہ کریم نے فرمایا آدھے پھاڑ آپ چکو, تے جڑے جھک گئے رب نے فرمایا ہن انہاں دی پرورش بھی میں آپ کراں گا. یقین کرو اداں ہی ہے, جڑے لوگ رب دی بارگاہ جھک گئے, اللہ کریم نے فرمایا ہن تانوں تواڈے بچیاں دی پریشانی اٹھان دی ضرورت نہیں, ہن انہاں دے رزق دا انتظام میں غیب چوں کر دیاں گا. تے جڑے آکڑے تے میں دیکھیا انہاں دیاں نسلاں نے ایک دوجے نو قتل کیتا, باپ دی زمین دے اتے جھگڑا کیتا, باپ دی جائیداد دے اتے قتل و غارت کیتی. بلکہ چشتیاں چ میں ایک وہ بندہ ویکھیا جنہیں اپنے باپ نو احاطہ عدالت دے وچ قتل کیتا. باپ نے شراب دیاں فیکٹریاں یورپ چلائیاں, ہیلی کاپٹر خریدے, لیکن نتیجہ کی نکلیا کہ وہ بچے نے انہوں باپ نو قتل کیتا. اور جنہ اپنے آپ نو رب دی بارگاہ جھکایا, میں کئی باری کہندا ہونا, کئی علماء نال میرا اختلاف ہوندا, وہ کہندے نہیں جی نہیں, وہ جڑے اصل پیر سن ولی سن وہ تو بیچارے فقر و فاقہ اور وہ تے اج انہاں دی نسلاں کھاندیاں پیاں نے, وہ تو بڑیاں بڑیاں لمبیاں گڈیاں انہاں کول نے, بڑیاں بڑیاں کوٹھیاں انہاں کول نے. اور میں کہا نہیں, اس پہلو نو صرف ایویں نہ ویکھو, یہ ایک اور رنگ بھی ویکھو. رب نے فرمایا اور تسی چونکہ بچیاں دی پریشانی لئی نہیں تے میری فکر چی لگے رہے, تے ہن تواڈے بچیاں دی پریشانی اے دی ٹینشن نہ لو, قیامت تک انہاں نو کھلا رزق دینا میرا کام ہے. اللہ اکبر, نعرہ حیدری, نعرہ غوثیہ, نعرہ غوثیہ, آستانہ حضور کرم والی سرکار, آستانہ حضور حافظ محمد یا صاحب نقشبندی زندہ باد. ہن کئی لوگاں نو یہ بھی بڑی درد شروع ہو جاندی جی, بابا فرید وہ تاں بھوکے رہے تے اگوں جی انہاں دی اولاد دے وچ تے انیاں زمیناں, اے اللہ دے بندیو میرا رب ایویں دیندا ہے, اتے کم ایک خیر دا کردا ہے تے نسلاں دیاں نسلاں سمر جاندیاں نے. تے جے تسی چاہندے ہو تانوں بھی لبے تے پھر بابا صاحب والا طریقہ اپناؤ, آج ہی اختیار کرو, آج ہی اختیار کرو. تے اگلی گل میں تانوں ایک بڑی راز دی گل دساں, لطف آ جائے گا. جڑے درخت اپنے آپ کو اچا سمجھتے ہیں انہاں تے پھل چھوٹا, تے جڑے نیویں سمجھتے ہیں زمین دے نال اتے لگ گئے پھل وڈا. تے کچھ او نے جڑے اپنا اظہار بھی پسند نہیں کرتے. آئے ہائے آئے ہائے ہائے, وہ آندے نے ساڈا کسی نو پتہ ہی نہ چلے, مٹ گئے, چھپ گئے. حضور فرماندے نے حدیث صحیح, ان اللہ تعالی یحب العبد التقی الغنی الخفی. اللہ اس بندے سے پیار کرتا ہے جس میں 3 خوبیاں ہوں, تقی متقی ہو, غنی دنیا کی دولت سے مستغنی ہو, اور تیسری چیز اس میں خفی, اپنے آپ کو چھپا جائے. تے جڑا چھپا گیا اے گل سمجھے آجے, جڑے اچے سن انہاں چ گٹک وڈی, مال تھوڑا. جڑے نیویں ہوئے انہاں دے وچ گٹک چھوٹی, مال زیادہ. تے جڑے لکا گئے رب نے انہاں چ گٹک رکھی نہیں. اے تھلے گئی جڑی اپنا مولیاں, گاجراں, آلو, لو جی رستے چاندے آسا ویکھیا, رستے چاندے آسا ویکھیا ٹرالیاں دے ٹرالے آلو دے جا رہے ہیں. اور رب نے گٹک رکھی نہیں. شکر کندی رب نے گٹک رکھی نہیں. اور جڑا شفا ملے تے پھر اپنے آپ کو چھپا جائے. تے جڑا چھپا گیا, جڑا مٹا گیا,
پھر اللہ کریم نے وہ وجود دے ایک ایک ذرے نو شفا بنا دیتا. وہ پھر حسد والی گٹھلی رکھی نہیں, اے بغض والی گٹھلی وہ چوں نکل گئی, وہ پاک ہو گیا. تے بابا فرید بھی یہی گل کر دیں, تے بابا بلے شاہ بھی یہی گل کر دیں. آپ فرماندے نے پھلاں دا تو عطر بنا نرم کیتا جائے, اے دریا دی ریتلی زمین نرم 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 کر کے پھر ایتھے او پھل پیدا ہوندا ہے جدے چ گٹھلی نہیں ہے. اے زمین نو بھی پہلے نرم کرنا پائے گا, جدے چ اے سختی ہوئے گی نا, سختی. میرے بابا جی کرما والے سرکار آپ فرماندے سن 3 عضو ویسے نے جسم چ رب نے جنہ چ ہڈی رکھی نہیں, ایک زبان ہے, ایک دل ہے, ایک ہور عضو ہے. تے فرمایا انہاں چ رب نے ہڈی رکھی نہیں, کیوں کہ ہڈی سخت ہوندی ہے, نہیں سمجھ چاہیے, سخت ہوندی ہے. تے جے سخت ہوئی زبان, دل سخت ہویا تے پہاڑ دے اوتے بھی کدے گاجر لگی, کدے پہاڑاں تے بھی آلو لگے. اور نہیں, سخت زمیناں نو رب برکتاں نہیں دیندا, اور نرم زمیناں نو رب برکتاں دیندا ہے. تے دل دی زمین اگر نرم ہوئے گی تے پھر اللہ تعالیٰ ایتھے دل دی زمین دے وچ نور الہی منتقل فرما دے گا, پھر ایتھے درود پاک دیاں صداواں منتقل کر دے گا, پھر ایتھے روشنی ہوئے گی, پھر برکتاں ہون گیاں. تے جے دل دی زمین ہی سخت رہی پہاڑ دی طرح, جدے چ جذب دی صلاحیت ہی نہیں ہے, جڑے پانی نہ جذب کر سکے, یہ ریتلی زمین پانی جذب کر دی ہے, پھر برکت نکل دی ہے. اے آنسواں دا پانی ہے, دل جذب کرے تے دل دی مٹی جڑی ہے بریک ہو جائے, نرم ہو جائے, عاجزی و انکساری پیدا ہو جائے, تے پھر سارے دے سارے کام ہی سدھے ہوندے جاندے ہیں. لو ایتھے تک ایک گل آ گئی, تے ایک گل میں اور کرنی ہے. ایک بندے نے نا جدوں یہ سوال کیتا تے ایک پھر یہ اتے بھی سوال کیتا ہے. بابا جی حضور نے عرض کیتا, بابا جی یہ قرآن بے تو کیوں شروع ہویا ہے, الف تو کیوں نہیں؟ فرمایا بے چ عاجزی ہے, جڑا جھک کے آئے گا قرآن وہ دے سامنے اپنا نور منتقل کرے گا. الف چ آکڑ ہے. تے انہیں اگلا سوال کیتا ہی, بابا جی قرآن ٹھیک ہے بے تو ہی شروع ہویا ہے, پر جدو قرآن اساں پڑھنے ہیں ادوں تے اعوذ باللہ من الشیطان الرجیم تو پڑھنے ہیں. قرآن شروع تے بسم اللہ تو ہی ہویا ہے بے تو, لیکن جدو قرآن پڑھیا جاندہ ہے ادوں تو الف تو شروع ہوندہ ہے, اعوذ تو. یہ دی کی وجہ ہے؟ اور سوال والے نے بھی ایک واری تا ہلا دیتا کلیجا, سوال ایسا چکیا کہ ایک واری تا بندہ ہل گیا بھی یار گل تا صحیح ہے, پر اگے وہ سن جنہاں نے قرآن اپنے اتے طاری کر لیا, جڑے قرآن دے رمز اور راز مولا علی شیر خدا کو جنہاں سکھے. بابا جی حضور آپ نے فرمایا ہاں دوویں گلاں سونیاں نے, قرآن بے تو شروع ہویا ہے, بے دے اگے کی ہے اے دیکھ, بے دے اگے اللہ رحمان رحیم. سمجھ, جتھے اگے رب رحمان ہوئے اتھے جھک جانا ہے, جتھے اگے مصطفیٰ کریم دی ذات ہوئے اتھے جھک جانا ہے, جتھے اگے پیرو مرشد ہوئے اتھے جھک جانا ہے. بے تاں آئی ہے جتھے اگے ماں باپ ہون اتھے جھک جانا ہے. تے الف تاں آیا ہے وہ دے اگے کی ہے من الشیطان الرجیم. فرمایا جتھے اگے شیطان الرجیم ہوئے, جتھے اگے دجالی قوتاں ہون, جتھے اگے ختم نبوت دے منکر ہون, جتھے ناموس رسالت دے ڈاکا مارا لیا ہو, جتھے نبی دا گستاخ ہوئے اور اولیاء دا بے ادب ہوئے, اوے اوتھے لمبے نہیں پہنا, اوتھے عاجزی نہیں کرنی, اوتھے میدان کربلا دی طرح امام حسین کا ڈٹ کے کھڑے ہو جانا ہے کہ پوری کائنات کو دسنا ہے ہم ولیوں کے لیے جھکتے ہیں, نبیوں کے لیے جھکتے ہیں, بزرگوں کے لیے جھکتے ہیں, اللہ کے لیے جھکتے ہیں, مگر شیطان کے ساتھ جب ٹکر ہوتی ہے تو علی بن کر کھڑے ہو جاتے ہیں اور امام حسین کے خادم بن کے اسلام پہ پہرا دیتے ہیں. اللہ اکبر. یہ بابا جی کرم والیاں دا فیض ہے. جدو میرے نبی دی عزت دا مسئلہ ہوئے, حضور دی ناموس دا مسئلہ ہوئے, سرکار دی عزت غیرت دا مسئلہ ہوئے, اوتھے نہیں لیٹنا, اوتھے الف بن کے کھڑے ہو جانا ہے اور ادو حضور دی عزت و ناموس تے پیارا دینا ہے. او بندہ پاویں کڈا ہی پیڑا ہوئے, حضور دی عزت دے اتے کھڑا ہو جاندہ ہے نا, پاویں نورا ڈاکو ہی ہوئے تے پھر کرم ہو جاندہ ہے.
مینو اج پھر کیا جا رہا ہے جی یہ واقعہ تھوڑا جا ضرور بیان کر دو. حضرت قبلہ مولانا ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ بہت بڑی علمی اور نورانی ہستی سیالکوٹ دی. مولانا ضیاء اللہ قادری رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے ہیں کہ ایک مرتبہ مینو نا اے لڈن دے علاقے چوں ویاڑی دے قریب دریائی علاقے چوں ایک خط آیا کسے پنڈ دے وچوں کہ اساں جناب غریب لوگ ہاں ایک پنڈ دے وچ رہنے ہاں تے چند گھر ایتھے مسلماناں دے نے اہل سنت دے نے تے ایتھے اکثریت جڑے دوسرے لوگ نے قادیانی ٹائپ مرزئی ٹائپ تے بابا جی اساں ایتھے کدے میلاد نہیں کرایا ساڈے کول دولت پیسہ ایڈا نہیں مہربانی فرماؤ تے سانو ٹائم عنایت فرماؤ. مولانا ضیاء اللہ آپ فرماندے میں انہاں نوں خط دے وچ ہی جواب دے دیتا بھی ٹھیک ہے ایسی کوئی گل نہیں تے میں فلاں تاریخ نو حاضر ہو جاں گا تے فلاں تاریخ نو میں آ کے بیان کراں گا اور حضور دا میلاد پڑھاں گا سرکار دیاں شاناں بیان کراں گا تے ساڈا کام ہی حضور دیاں شاناں بیان کرنا ہے. عرشاں فرشاں تے چرچے در یتیم دے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے رب نے جگ ونڈا پائیاں اے محفلاں ساڈے ہی سے آئیاں بھی رب نے جگ ونڈا پائیاں اے محفلاں ساڈے ہی سے آئیاں لکھ واری صدقے جائیے لکھ واری صدقے جائیے رب دی تقسیم تے لکھ واری صدقے جائیے رب دی تقسیم تے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے رب نے جد ونڈا پائیاں اے محفلاں ساڈے ہی سے آئیاں لکھ واری صدقے جائیے لکھ واری صدقے جائیے رب دی تقسیم تے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے. حضرت مولانا ضیاء اللہ قادری رحمت اللہ تعالیٰ نے آپ فرماندے نے اس وقت مقررہ دے ہوتے میں اس پنڈ پہنچ گیا ادوں ذرا ایڈوانس والا سلسلہ نہیں ہوندا ہی بھی اینا مال میرے اکاؤنٹ چ بھیجو تے پھر اللہ تعالیٰ انہاں تو بھی محفوظ فرمائے. اللہ دی ذات تے جڑا بندہ توکل رکھدا ہے میرا رب انہوں بغیر منگے ہی عطا کر دیندا ہے. رمضان شریف چ میری تیسری حاضری انشاءاللہ تعالیٰ ہے دعا فرماؤ مقبول حاضری ہوئے سرکار دی بارگاہ اقدس دے وچ تے تینوں واری سرکار نے ایداں خفیہ ہی کرم فرمایا پتہ ہی نہیں لگن دیتا انہاں دی کرم نوازی ایداں ہوندی. حضور دی بارگاہ اقدس حضرت مولانا ضیاء اللہ قادری صاحب فرماندے نے میں اس وقت مقررہ تے اس پنڈ دے قریب پہنچیا تے پنڈ تے باہر وہ لوگ اس ٹائم کوہار وغیرہ لے کے میرے استقبال ہی کھڑے سن. میرا استقبال کیتا میں نے لے گئے گھر کھانا اچھا کھوایا تے کھانا کھوا کے انہوں نے ایک تھیلی دے وچ کچھ پیسے رکھ کے تے مینوں دیتے حضور اے پیسے لے لو تے تسی واپس تشریف لے جاؤ. میں کہا جی میں واپس تشریف یہ کی مطلب ہے میں تقریر کرنا آیا پیسے آدھے اپنے کول رکھو میں بیان کراں گا بیان دے اتنے کوئی خدمت ہوئے گی وہ اپنی جگہ تے لیکن اے کی گل ہوئی بھی مینوں تسی ایڈے چاہ نہ خط لکھ کے سدیا میں ٹائم دیتا انہوں نے کہا جی تسی بس مہربانی تے بیان تہاڈا اسا سن لیا سمجھ لو تے تسی چلے جاؤ. انہوں نے کہا نہیں میں بیان کرنا آیا مینوں مطلب ہے مینوں وجہ تو دسو گل کی ہے اصل. انہوں نے کہا حضور گل اصل اندر دی ہے کہ ساڈا یہ پنڈ مرزائیاں دا پنڈ ہے قادیانی اتنے طاقتور نے تگڑے بندے سارے انہوں دے نے تے حضور صورتحال اس طرح پریشانی ہے کہ انہوں نے سانو جڑے کو ساڈے اہل سنت دے لوگ نے پریشرائز کرتا ہے کہ اگر تواڈے مولانا صاحب اتنے تقریر کیتی انہوں نے مسجد دے وچ
تو پھر جنگ ہوئے گی، لڑائی ہوئے گی، تو وہ اصلے والے لوگ نے، طاقتور لوگ نے، پیسے والی دنیا ہے، نمبردار بھی انہوں دا ہے سارے، تے ساڑھے چند گھر نے۔ حضور پریشانی ہے بھی اساں انہاں نال لڑن جوگے نہیں، تے اساں نہیں چاہتے کہ دوران تقریر تانوں تنگ کیتا جائے، تہاڈی بھی عزت جڑی ہے، تے ایتھے کدے میلاد نہیں ہویا، بس اساں ویسے ہی حضور نو منن والے ہاں۔ تے بس مولا ضیاء اللہ قادری صاحب آپ فرماندے نے اگے تو شاید میں واپس چلا جاندہ پر ہون نہیں جاندہ، ہون میں تقریر کر کے ہی جانی ہے۔ اس مسجد حضور دا ذکر نہیں ہویا، ہون میں کر کے ہی جانا ہے، جو مرضی ہو جائے، تے میرے نال میرا ساتھ دیو۔ انہاں کہا نہیں جی یہ تو ساڑھے تو پارے نے بندے۔ آپ نے فرمایا چلو میں تانوں ایک سوال پوچھنا، مینوں دا جواب دے دو، ایتھے کوئی تگڑا بندہ ہے تواڈے علاقے چ؟ تگڑا بندہ کوئی ہوئے؟ انہاں کہا جی ایتھے جننے تگڑے سارے وہ ہی نے۔ انہاں کہا ایتھے نیڑے تیڑے اگے دریائی علاقہ ہے، کوئی بڑا کوئی چلو کوئی ہور کوئی بدماش ٹائپ بندہ ہوئے جدوں تو دنیا ڈردی ہوئے؟ انہاں کہا نہیں جی ایتھے کوئی نہیں، البتہ وہ اگے جنگل ہے تے اوتھے نورا ڈاکو ہو گئے، بڑا تگڑا ڈاکو ہے، نورا ڈاکو بہت بڑا پائیدہ بدماش ہے، پولیس بھی وہ نیڑے نہیں آندی، دنیا اتنے ڈردی ہے، ایسا خطرناک وہ ڈیرا ہے، تے تسی یہ گل کیوں پوچھ رہے ہو؟ فرمایا بس مینوں کوئی مطلب ہے وہ نال میں تاں پوچھ رہا، تے کوئی بندہ تواڈے چوں میرے نال چلے تے مینوں وہ ڈیرا بخا دے۔ انہاں کہ حضرت صاحب تسی نیک آدمی ہو، صوفی آدمی ہو، تے تسی کدھر تسی جاؤ واپس؟ انہاں کہ نہیں میں جانا ہی جانا ہے۔ آپ چلے گئے، چلدیاں جدوں پہنچے اتھے وہ ڈیرے تے، تو وہ ایک منجی ڈا کے تے اتھے بیٹھا، تے کہندے جدوں مینوں نے ویکھیا تے بڑا حیران ہویا، تے چنگا تگڑا جوان ہوئے نورا ڈاکو، تے مینوں ویکھ کے کہن لگیا حضرت صاحب اج خیر ہے، تسی مولوی بندے صوفی بندے، تسی ادھر کدھر ساڈے ڈیرے تے؟ ایتھے تے اداں دا بندہ کدے وڑیا ہی نہیں، تے تسی ایتھے کداں آ گئے ہو؟ مولانا ضیاء اللہ قادری صاحب فرماندے ہیں میں کدے بھی نہ آندا، نہ میرا یہ رستہ نہ میرا یہ مشن، پر اج میں مجبور ہو کے تیرے ڈیرے تے آیا، تے بندہ تو مینوں کوئی چنگا لگنا ہے، ٹھیک ہے ڈاکو ہے جو بھی ہے، میں تیرے ہل آیا، رب دا بھیجیا آیا، کام ایک لے کے آیا، کام بڑا ضروری ہے۔ انہوں نے کہا دسو سب کیڑا کام ہے؟ فرمایا گل ہے بھی آ نال والا پنڈ ہے، ایتھے میں کرنی سی تقریر، میں نبی پاک دی شان بیان کرنی، میں حضور دا میلاد پڑھنا ہے، میں سرکار دیاں شاناں پڑھنیاں نے، تے اوتھے نے کچھ نبی پاک دے دشمن حضور دے منکر، انہاں کہا بھی جے تو میلاد پڑھیا تقریر کیتی تے اساں تیری تقریر نہیں ہون دینی، تے لوگاں نو بھی تنگ کران گے، جڑے لوگ جنہاں مینوں بلایا انہاں نو بھی انہاں نے دھمکیاں لائیاں نے، تے نوریا اج میں تیرے کول آیا، اوتھے نا حضور دی شان بیان ہونی چاہیے، اوتھے سرکار دی شان چ تقریر ہونی چاہیے، تے کم جڑا ہے وہ تیری لین دا تا نہیں، پر جے تو اج کر دے نا تے کم بڑا ہے، حضور دی ختم نبوت دا مسئلہ ہے۔ نورا ڈاکو کہندے میں جدو یہ گل کیتی تے نورا ڈاکو اٹھیا، اٹھ کے اندر چلا گیا، اندروں اٹھیا تے اندروں نے اپنی بندوق کڈی تے میرے سامنے کھڑا ہو گیا، تے میں دیکھیا اودیاں اکھاں دے وچ ہلکی جی تری آ گئی۔ بندہ جڈا بھی پیڑا ہوئے نا، جداں دا بھی گناہگار سیاہکار ہوئے، مصطفیٰ دا نام سن کے جدیاں اکھاں چانسو آ جائے نا، یہ دے ہوتے سرکار دی نظر کرم ہو ہی جاندی، ہر حال چ ہو جاندی۔ فرمایا جدو میں اودیاں اکھاں دی کیفیت دیکھی نا تے مینوں کہن لگیا مولانا صاحب حضرت صاحب یہ کیڑی گل ہے، ایک تقریر میرے نبی صاحب جدوں اساں کتے پھس جانے ہیں نا، اوکھا ویڑا ہوئے تے ڈاکے ماردیاں بھی جو مرضی گندے مندے جداں دے بھی ہاں، ایک امید ہوندی ہے سانو پھر بھی آخر کار ساڑے سونے نبی سانو بچا ہی لینا ہے۔ قیامت والے دن کوئی امید نہیں ہے، پر حضور تو سانو بھی امید ہے، تے اج جی انہاں دے نا دے اوتے مینوں بندوق چکنی پے گی، اے کیڑا کام ہے؟ تسی چلو میں تہاڈی تقریر کرانا تے میں ویکھنا پھر تانوں روکن والا کیڑا ہے۔ نورا ڈاکو ٹر پیا، حضرت بھی چل پے۔ حضرت فرماندے جدوں مسجد پہنچے تے نورے ڈاکو نے کہا حضرت صاحب تسی تقریر بعد کرنی ہے، پہلے 2 منٹ میں تقریر کرنی ہے۔ آپ نے فرمایا نوریا تو تقریر کر لینا ہے؟ انہیں کہا میں کردہ تا نہیں،
نہ مینوں کرنی آندی ہے، پر کتے اوکھا ویڑا آ جائے نا پھر کرنی بھی چاہیے پہ گئی، اج کرنی پے گی۔ تے اس وقت انہیں سپیکر پکڑ لیا تے پکڑ کے کہنے لگیا اوے پنڈ دیو لوکو، اور تواڈے چوں کسے بدبخت نے اعلان کیتا ہے کہ حضور دی تقریر، سرکار دی شان تے میرے سرکار دی عظمت بیان نہیں ہوندے نہیں، تے میں نورا ڈاکو اے مسجد دے باہر چوک چ کھڑا، جنوں ہمت ہے ایتھے باہر آ جائے تے میں انہوں دساں گا مصطفیٰ دی شان روکن والے دا انجام کی ہوتا ہے۔ تے حضرت صاحب تقریر شروع کرو۔ حضرت صاحب نے تقریر شروع کرتی۔ آپ فرماندے نے جدو سپیکر تقریر شروع ہوئی تے میں حضور دیاں شاناں بیان کیتیاں تے نال نال والے پنڈاں دے وچوں دنیا آئی، مسجد بھر گئی، چوک بھر گیا، نعرے لگے، 3 گھنٹے میں بیان کیتا، 3 گھنٹے بیان کیتا، عاشقان رسول جھوم گئے، کفر دا منہ کالا ہو گیا۔ 3 گھنٹے تقریر تو بعد جدو میں باہر آیا تے نورا ڈاکو ادا ہی کھڑا ہے تے میں نو کہنے لگیا حضور اور تقریر کرنی تے اور کر لو، آج جنی دل کھول کے کرنی کر لو، تو اڈے تک کوئی پہنچے گا نہیں آج۔ میں کہا نہیں بس نوریا تیری بڑی مہربانی، تیرا بڑا شکریہ، تو میرے تے بڑا بڑا احسان کیتا ہی، بہت بڑا احسان کیتا ہی، اے حضور دے دین نو ایتھے روشنی اور قوت مل گئی۔ ایک کام میں صرف تینوں یہ عرض کروں گا، جدوں کتے موقع ملے میرے لائق کو خدمت کوئی کام ہوئے تے مینوں دسی میں تیری خدمت کراں گا۔ انہوں نے کہا نہیں حضرت صاحب یہ کیڑا کوئی کام ہے، میں اس علاقے دا ڈان ہاں، جے تواڈے ادھر سیالکوٹ والے علاقے چ کوئی اوکھا کام ہوئے نا، اپنے بچے ادھر بھی کام کر رہے ہیں، تو دسیا جو ادھر کو رولا ہوئے آپ وہ بھی سنبھال لیں گے، گل ہی کوئی نہیں، جاؤ تسی۔ آپ کہندے مولانا ضیاء اللہ قادری صاحب، میں واپس چلا گیا، اپنے علاقے چلا گیا۔ اس واقعے کو 6 مہینے گزر گئے، میں واقعہ ویسے ہی بھول گیا، میں یاد ہی نہ رہا، یعنی باقی گلاں باقی معاملے زندگی دے ایک یاد باقی رہ گئی۔ ایک دن میرا بوہا کھڑکیا، جدو دروازہ کھڑکیا تے میں بوہا کھولیا بھی یہ بندہ کون آیا ہے اس ٹائم، باہر دیکھیا تے ایک بڑی نورانی شخصیت، بڑی بڑی داڑھی شریف ہوئے، چہرے تے نور ٹپک رہا ہوئے، تے ویکھن ایویں لگے جویں کوئی ولی ہے، کامل ولی، ایسی طہارت ہو دے چہرے تے نورانیت۔ تے میں دیکھا بھی بندہ کوئی نواں ہے تے کون ہو سکتا ہے ایڈی نورانی شخصیت، تے میں او دے ہاتھ چومن لگیا ادب دے نال، تے انہیں کہا نہ حضرت صاحب نہ ہاتھ نہ چومیا جے، تواڈے ہاتھ میں چومنے نے کی کری جاندے جے۔ میں کہا اللہ دے نیک بندے تو کون ہے؟ انہیں کہا تسی پچھاڑیا نہیں حضرت صاحب، اور میں وہ نورا ڈاکو ہی اور میں وہی ڈاکو بدل گئی، تیرے چہرے تے نور آ گیا، تیرے چہرے تے داڑھی میرے سرکار دی سنت تے تیرا تا رنگ ڈھنگ ہی بدل گیا، اور تینوں کی ہویا ہے؟ تے وہ رون لگ پیا۔ میں کہا میں دس تے صحیح تیرا بنیا کی؟ انہوں نے کہا حضور او دن رات ہی بن گیا ہی، او دن رات ہی کم ہو گیا ہی، او 3 گھنٹے میں حضور دی عزت تے پہرا دیتا اور اتھے کھڑا رہا۔ اتھوں جدو میں جا کے اپنے ڈیرے تے پہن لگیا نا تے میرے دل چ ایک سکون سی، مینوں ایداں لگیا نوریا اج تو کم صحیح کر کے آیا ہے۔ جدو میں کتے ڈاکے مار کے آندا ہوندا ہاں، چوریاں کر کے ڈاکے مار کے لوگاں نوں لٹ کے، مینوں رات سکون نہیں آندا ہی، لیکن ادھر رات مینوں بڑا ہی سکون سی بھی میں کو بڑا ہی چنگا کام کیتا ہے۔ تے پیا پیا اس یاد دے وچ گنبد خضرا نو چشم تصور چ جما کے میں سو گیا، تے میں سوندا ہی گیا تے مدینہ شریف تو سونی صورت والے سرکار تشریف لے آئے، حضور تشریف لے آئے، تے جدے خواب چ میرے سرکار آ جان، میرے سرکار جلوہ گری فرما دے، صوفیاء فرمانے نے حضور دے دیدار پاک دی ایک جھلک بندے دے 300 درجے ولایت دے اتے لے جاندی ہے۔ خوش بخت جنہیں سید ابرار ملیں گے، خوش بخت جنہیں سید ابرار ملیں گے، وہ عید کا دن ہوگا جو سرکار ملیں گے، وہ عید کا دن ہوگا جو سرکار ملیں گے۔ سو جاتا ہوں میں روز تصور میں نبی کے، سو جاتا ہوں میں روز تصور میں نبی کے، کیوں اس
اس رات مجھے خواب میں سرکار ملیں گے، اس رات مجھے خواب میں سرکار ملیں گے، وہ عید کا دن ہوگا جو سرکار ملیں گے، خوش بخت جنہیں سید ابرار ملیں گے، وہ عید کا دن ہوگا جو سرکار ملیں گے۔ نورا ڈاکو کہندا ہے میں ستا مینوں سرکار دا دیدار ہو گیا، میرے سرکار خواب تشریف لے آئے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے مینوں فرمایا نوریا اج تو میری عزت پہرا دیتا ہے، مسجد دے باہر کھڑے ہو کے میری عزت و ناموس تے 3 گھنٹے پہرا دیتا ہے، جا ہن تیری عزت دے اتے اساں ساری زندگی پہرا دیندے تے ہن چھڈ دے پرانے رستے، پرانے کام چھڈ دے تے جڑا اج رات کام کیتا یہی کریا کر، قیامت والے دن میں تیری شفاعت کرواواں گا۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا جڑا پیار کردا ہے نا حضور انہوں بھولدے نہیں۔ ہاں نورا کہندا ہے میں حضرت صاحب تہاڈا کرم ہویا تسی آئے مینوں اس پاسے لایا، جنہ جنہ گھراں جنہ جنہ لوگاں دا میں مال لٹیا ہی سب دا واپس کرتا، سب دا واپس کرتا، صدقہ و خیرات شروع کر دیتا، رب نے میرے رزق کی برکت ویسی پیدا کر دیتی ہے۔ او دن گزریا اج دا دن باقی نمازاں تے باقی دیاں نے میری کدے تہجد دی نماز بھی قضا نہیں ہوئی۔ حضور دی جدوں نگاہ ہوئے پھر سارے کام سدھے ہو جاندے نے، سب دل دے معاملے سدھے ہو جاندے نے۔ اعلیٰ حضرت بولے کمال کرتی، آپ کہندے نے قسمت میں لاکھ پیچ ہوں 100 بل 1000 کج، قسمت میں لاکھ پیچ ہوں 100 بل 1000 کج، یہ ساری گتھی ایک تیری آقا سیدھی نظر کی ہے، یہ ساری گتھی ایک تیری سیدھی نظر کی ہے۔ معزز احباب مقام اور سرکار دے دین دی خدمت دے نال ملدا ہے۔ میں گزارش کراں گا اے خانوادہ بڑا عظیم خانوادہ ہے، اس پورے علاقے نو اتھوں فیض مل رہا ہے۔ اللہ کریم اس آستانے نو دن 11ویں رات 12ویں ترقی اور عروج عطا فرمائے۔ اولیاء حضرت کرما والا شریف اور اولیاء حضور بابا فرید الدین مسعود گنج شکر انہاں دے فیض اسی طرح جاری و ساری رکھے، اور اس خانوادے دے جمی افراد اس منصب دے اتے اللہ کریم انہاں کولوں حقیقی دین دی خدمت دا کام لے، اسلام دے عروج دا کام لے، ساڈے سب کولوں نبی پاک صلی اللہ علیہ وسلم حضور دے دین دی خدمت دا کام لے، اور قیامت والے دن انہاں صالحین دے سائے دے وچ سانوں رکھے۔ واحشرنا مع المتقین والابرار، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔